ਭਰਾ ਵਿੱਚੋਂ ਵੱਡਾ ਯਹੂਦਾ ਕਹਿਣ ਲੱਗਾ ਨਾ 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 ਭਰਾ ਨੂੰ ਕਤਲ ਨਾ ਕਰੋ, ਭਰਾ ਦਾ ਖੂਨ ਨਾ ਕਰੋ, ਕਿੱਡਾ ਵੱਡਾ ਜੁਰਮ ਕਰੋਗੇ, ਭਰਾ ਦੇ ਖੂਨ ਨਾਲ ਹੱਥ ਰੰਗੀਨ ਕਰੋਗੇ, अल्लाह दा अर्श कंब जाएगा। उस दौर दे हासद जरूर सन लेकिन फिर भी एडे वड्डे नहीं सन जिड्डे अजकल वड्डे हासद है। उदों ते हासद इन्ना ही कहते सन कि भरा नूं किसे टिकाणे ला दिओ, मारो ना। ते अज दे हासद भरा कहंदे ने भावें मारना पवे, भावें भरा दे पुत्र मारने पैण मार छड्डो। किन्ना फर्क पै गया है। दुआ करो अल्लाह हसद की गंदी बीमारी तो बचाए। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीनाए पाक ते नाज़िल होने वाला अल्लाह दा कुरान बयान करदा है। फरमाया नहनु नकुस्सु अलैका अहसनल क़सस बिमा औहयना इलैका हाज़ल कुरान व इन कुन्त मिन क़ब्लिही लमिनल गाफिलीन इज़ क़ाल यूसुफ लिअबीही या अबती इन्नी रअयतु अहद अशर कौकबा वश्शम्स वल क़मर रअयतुहुम ली साजिदीन क़ाल या बुनय्या ला तक़्सुस रु'याका अला इख़्वतिक फयकीदू लक कैदा इन्नश-शैतान लिल-इंसानि अदुव्वुम मुबीन वकज़ालिक यज्तबीका रब्बुका वयुअल्लिमुका मिन तअवीलिल अहादीस वयुतिम्मु निअमतहु अलैका वअला आलि याक़ूबा कमा अतम्महा अला अबवैका मिन क़ब्ल इब्राहीम व इसहाक़। अल्लाह रब्बुल इज़्ज़त ने फरमाया है मेरे महबूब पैगंबर असी तुहाडे उत्ते एक बड़ा खूबसूरत तरीन किस्सा बयान कर रहे हैं और एक किस्सा असी कुरान दे जरिए बयान कर रहे हैं। असी इस पूरे किस्से नूं कुरान दी शक्ल अंदर तुहाडे ते नाज़िल फरमाया और महबूब इस किस्से दे आण तो पहला तुहानूं पता ही नहीं सी इस किस्से दा। अल्लाह दे कुरान दे नज़ूल तो पहला तुहानूं खबर ही कोई नहीं सी इस किस्से दे मुताल्लिक। अल्लाह सुनिया किस्सा क्या है। फरमाया इज़ क़ाल यूसुफ लिअबीही या अबती इन्नी रअयतु अहद अशर कौकबा। जनाब सैयदना हज़रत यूसुफ अलैहिस्सलाम ने ख्वाब देखा और अपने ख्वाब का जिक्र अपने वालिद मोहतरम अगे कीता। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया नबुव्वत दा सिलसिला मेरे तो बाद अल्लाह पाक ने बंद कर दिता है। हुण क़यामत तक नबी कोई नहीं आ सकता। मेरे पैगंबर आखिरी नबी बन के आए, कुरान आखिरी किताब बन के आई, असी आखिरी उम्मत बन के आए। अल्लाह अल्लाह
ساڈے تو بعد امت کوئی نہیں، قرآن تو بعد کتاب کوئی نہیں، تے کملی والے تو بعد نبی، کملی والے تو بعد نبی کوئی نہیں۔ اللہ والا کہندا ہے ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوہے نو ہے مار آیا، ہن قیامت تک نواں نبی آ کوئی نہیں سکدا، میرے آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ فرمایا نبوت ختم، ہاں البتہ ہن اچھے خواب دا سلسلہ قیامت تک جاری رہے گا۔ خواب تین طرح دے ہوندے نے۔ پہلا خواب شیطان والوں ہوندا ہے، ستیاں ستیاں بندے دے دل اندر کئی جھانسے آن لگ پیندے نے، ڈراوے آن لگ پیندے نے، ستیاں ستیاں بندہ ڈرن لگ جاندا ہے، اے شیطان دی طرف ہوندا ہے۔ ایدا علاج ہے بے جڑی کروٹ تے لیٹے ہو او کروٹ بدل کے دوسری کروٹ تے آ جاؤ، اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھ لاؤ۔ خواب دی دوسری قسم، بندہ دنے گلاں سوچدا ہے، دنے بندہ واقعات دیکھدا ہے، رات نو ہی واقعات خواب بن جاندے نے۔ اور خواب دی تیسری قسم، یہ دونوں خواب قابل تعبیر نہیں، اے تیسری قسم قابل تعبیر۔ کچھ خواب اللہ دی طرفوں بندے والی الہام ہوندا ہے، وحی دا سلسلہ بندے اللہ پاک بعد دفعہ اپنے بندے نو خواب دے ذریعے بہت ساریاں گلاں تو آگاہ کردا ہے۔ کئی کام جدے نے جڑے ساڈی زندگی دے اندر ہون والے نے، اللہ خواباں دے ذریعے سانو پہلے اطلاع دیندا ہے۔ اس واسطے ہر خواب نو عام نہیں سمجھنا چاہیے۔ جدوں کو خواب آئے اس خواب نو عالم اگے بیان کرو، اچھے نیک بندے اگے بیان کرو۔ ہر بندے اگے ذکر نہیں کرنا، ہر بندے دے کے خواب بیان نہیں کرنا، بلکہ اپنا خواب کسی مستند عالم اگے بیان کرنا ہے تو ضرور بیان کرنا ہے۔ نبی پاک علیہ السلام صحیح البخاری میں آتا ہے، نبی پاک علیہ السلام نماز فجر تو بعد صحابہ نو اکثر پوچھیا کر دے بھئی کسی نے خواب ویکھیا ہے، خواب دسو میں دی تعبیر کراں۔ ہن اللہ دے پیغمبر دا اپنے صحابہ نو اکثر پوچھنا، کسی نے خواب ویکھیا تے دسو میں دی تعبیر کراں۔ اس بات تے دلالت کردا ہے کہ خواب بڑی اہمیت رکھدا ہے، او دی تعبیر اس تو زیادہ اہمیت رکھ دی گئے۔ اس واسطے محترم جدو بھی کوئی چنگا خواب آئے، ذو معنی خواب آئے، اس خواب نو کسی عالم کے بیان کرنا چاہیے۔ جویں جناب دے یوسف علیہ السلام نے اپنے خواب نو وقت دے سب تو بڑے عالم کے بیان کیتا، یعنی اللہ دے نبی یعقوب کے بیان کیتا، اپنے بابا محترم کے بیان کیتا۔ خواب کیا ہے؟ انی رائیت احد عشر کوکبا والشمس والقمر رائیتہم لی ساجدین۔ ابا جان میں خواب ویکھے ہیں، خواب اندر 11 ستارے، ایک چند اور ایک سورج میرے سامنے سجدہ کر دے پہنے۔ ابا جی تعبیر کیا ہے؟ پہلی شریعتوں میں سجدہ تعظیمی جائز تھا، امت محمدیہ اور شریعت محمدیہ میں سجدہ تعظیمی بھی حرام قرار دیا گیا۔ اگر سجدہ تعظیمی جائز ہوتا تو اللہ کے پیغمبر کے سامنے ایک صحابی آیا تھا، اس نے کہا تھا کہ ہمارے علاقے کے بڑوں کو لوگ سجدہ کرتے ہیں، آپ تو پوری دنیا کے بڑے ہیں، میں آپ کے سامنے سجدہ کروں گا۔ فرمایا نہیں،
سجدہ اللہ کا حق ہے، اللہ کے علاوہ کسی کو کیا جا سکتا، پتہ لگا سجدہ تعظیمی حرام ہو گیا۔ یہ ادوں دی بات ہے جدو جائز سی۔ سیدنا حضرت یوسف علیہ السلام نے خواب بیان کیتا، جناب یعقوب علیہ السلام خواب سندیاں نال تعبیر سمجھ گئے، اللہ پاک میرے بیٹے تے کرم کرن والا ہے، اللہ پاک میرے بیٹے نو نبی بنان والا ہے، تاں اپنے بیٹے نو آکھیا وَكَذَلِكَ يَجْتَبِيكَ رَبُّكَ وَيُعَلِّمُكَ مِن تَأْوِيلِ الْأَحَادِيثِ، اے میرے بیٹا تیرے خواب دی تعبیر وے، اللہ پاک تینوں خواباں دی تعبیر دا علم سکھائے گا، وَيُتِمُّ نِعْمَتَهُ عَلَيْكَ، اللہ پاک اپنی نعمت نو تیرے تے پورا کرے گا، یعنی اللہ تینوں نبوت عطا فرمائے گا۔ تے میرا بیٹا گل سن لے، لا تقصص رؤیاک علی اخوتک فیکیدوا لک کیدا ان الشیطان للانسان عدو مبین۔ اے میرے بیٹا اپنے خواب نو اپنے بھراواں دے سامنے بیان کرنا، اس خواب دا ذکر اپنے بھراواں کے نہیں کرنا۔ کیوں نہیں کرنا؟ کیونکہ بھرا جناب یوسف علیہ السلام نال حسد کر دے سن۔ حضرت یوسف علیہ السلام دے 10 بھائی، ایک ماں وچوں 2 بھائی، ایک ماں وچوں، دوسری روایت دے مطابق 6 بھائی، ایک ماں وچوں 4 بھائی، ایک ماں وچوں 2 بھائی، ایک ماں وچوں، بہرحال اور 10 دے 10 ستیلے بھائی، حضرت یوسف اور انہاں دے چھوٹے بھائی بنیامین سکے بھائی، 10 دے 10 حسد کر دینے۔ انہاں دے دل اندر حسد کس گل دا؟ ابا جی ہر بیت یوسف یوسف کر دے رہندے نے، ہر وقت نام یوسف دا، ہر وقت ذکر یوسف دا کر دے رہندے نے۔ آخر اسی بھی تے پوری جماعت 10 پتراں، ساڈا نام تھے کوئی نہیں، ساڈا تذکرہ کوئی نہیں، ساڈا نام ہی کوئی نہیں۔ اس گل تو انہاں دے دل اندر حسد آیا، تاں فرمایا بیٹا اپنے بھائیاں کے خواب بیان نہیں کرنا، لیکن یہ نہیں آکھیا کہ تیرے بھرا تیرے نال حسد کر دینے۔ باپ اپنے بیٹیاں دے درمیان عقل مند باپ لڑائی نہیں پواندا، عقل مند باپ دلائی نہ لڑائی مکاندا ہے۔ تاں حضرت یعقوب نے آکھیا بیٹا ہو سکتا ہے وہ کوئی چال چلن، کیونکہ تیرے نال حسد کر دینے نہیں بیٹا، اس واسطے کہ شاید شیطان انہاں دے دل چ کوئی گل پا دے، یعنی اپنے بیٹے دے دل وچ گل نہیں آن دیتی کہ تیرے بھرا تیرے نال حسد کر دینے، کیونکہ عقل مند باپ جڑا ہوندا ہے وہ پتراں دے درمیان لڑائی مکاندا ہے، انج دی گل نہیں کردا جے دے نال بھراواں تے پتراں دے درمیان لڑائی پے جائے۔ تاں آکھیا بیٹا شیطان بندے دا دشمن ہے، ہو سکتا ہے شیطان انہاں دے ذہن اندر کوئی گل پا دے اور تیرے نال جناب کوئی چال چلن، اس واسطے جناب یعقوب علیہ السلام نے فرمایا۔ بہرحال کسی بھی طریقے نال حضرت یوسف علیہ السلام دے بھراواں نوں پتہ لگ گیا۔ اے دے مختلف اقوال نے، بعد نے آکھیا کہ جدو جناب یوسف علیہ السلام جڑے سن نا وہ جدو گل کردے پے سن تے ادو وہ جڑے بھائی سن انہاں دی کوئی بیگم سن دی پئی، انہیں جا کے دس دیتا، کیونکہ انج تے نہیں نہ ہو سکتا بھی بی بی گل سن لے تے بی بی چپ رہ جائے، بی بی نے پھر کسی دے گل دا ذکر تے کرنا ہی ہے نا۔ اللہ اکبر، اللہ انہیں ذکر کر دیتا اپنے بھراواں کے۔ حضرت یوسف علیہ السلام دے بھراواں نوں پتہ لگ گیا، اور اس گل تو بعد تے ہور زیادہ انہاں دے دل وچ حسد آ گیا کہ جناب یعقوب ساڈے والد محترم جڑے نے وہ تیری محبت کے اندر بڑے عجیب طریقے نال آ چکے نے، ایدا کوئی نہ کوئی حل کرنا پے۔
ہن سارے بہ گئے بہ کے حل کی کیتا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا سارے بہ کے کہندے نے ایدہ بہترین حل وے کہ اقتلو یوسفا یوسف نو قتل کر دیو یوسف دا معاملہ ختم کر دیو جی مکا دیو نہ یوسف رہے گا تے نہ جناب دل اندر محبت رہ گی تے نہ جناب یعقوب علیہ السلام دا تعلق نہ دنال رہ گا ایک پرا وچوں وڈا یہودا کہن لگا نا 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 پرا نو قتل نہ کرو پرا دا خون نہ کرو کیڈا وڈا جرم کرو گے پرا دے خون نال ہاتھ رنگین کرو گے اللہ دا عرش کمب جائے گا اس دور دے حاسد ضرور سن لیکن پھر بھی ایڈے وڈے نہیں سن جڑے اج کل وڈے حاسد ہیں ادو تے حاسد اینا ہی کہندے سن کہ پرا نو کسے ٹکانے لا دیو مارو نہ تے اج دے حاسد پرا کہندے نے پویں مارنا پوے پویں پرا دے پتر مارنے پین مار چھڑ کنا فرق پہ گیا ہے دعا کرو اللہ حسد دی گندی بیماری تو بچائے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا جناب سیدنا حضرت یوسف علیہ السلام دے قتل دا ارادہ بنایا وڈے پرانے آکھیا قتل نہیں کرنا پھر کی کرنا ودراہو عارضین یخلو لکم انج کرو جناب یوسف نو کسی زمین کسی جگہ تے جا کے سٹاؤ نہ یوسف آئے گا تے نہ بابے نو نظر آئے گا تے نہ محبت آئے گی تے نہ تواڈے والوں ابا جی دی توجہ ہٹے گی انہاں آکھیا ہے گل ٹھیک ہے پلاننگ دے مطابق آ گیا جناب یعقوب علیہ السلام کول آ کے کہندے نے بابا اسی روزانہ کھیڈن جانے ہاں پھرم ترن جانے ہاں یوسف بھی ساڈا پرا ہے اینو ساڈے نال بھیج دیا کرو کلا دیا کرو مفسرین فرماندے نے ادو جناب یوسف علیہ السلام دی عمر 15-16 سال دے قریب ہے اللہ اکبر اللہ تے جناب یعقوب علیہ السلام فرماندے نے اصل اندر گل وے مینوں ڈر لگدا ہے کتے یوسف نو بیڑیاں نہ کھا جائے کتے یوسف نو تسی بے خبر ہو کے چھوڑ نہ جاؤ اے بیڑیاں دا نا حضرت یعقوب نے کیوں لیا اے دی دو وجہ ایک وجہ یہ ہے مفسرین فرماندے نے کہ حضرت یعقوب نو خواب آیا خواب اندر دیکھتے نے کہ انہاں دے بیٹے یوسف نو 10 بیڑیاں نے گھیر لیا ہے 10 بیڑیاں گھیر لیا جناب یوسف نو اور پھر اچانک زمین دے نیچے یوسف چلے گئے اس وجہ تو نا حضرت یعقوب علیہ السلام دے دل اندر ڈر سی کتے انج نہ ہو جائے وہ ڈر والی گل منہ کر دیتی کہ کتے بھیڑیا نہ کھا جائے اور انہاں اسے گل نو اپنے ذہن اندر بٹھا لیا کہ آپاں ابے دے ڈر نو ہی حقیقت اندر بدلنا اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا جناب سیدنا حضرت یوسف علیہ السلام اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا سیدنا حضرت یوسف علیہ السلام نو نال لین دا ارادہ بنایا اور جناب یعقوب نو مطمئن کیتا گلاں باتاں دے اندر بازی گھبراؤ نا اسی 6 ورگے جوان 10 پراج ساڈے ہوندیاں بھی یوسف نو کچھ ہو جائے پھر ساڈا کی سی کس کم دیاں حضرت یعقوب علیہ السلام مطمئن ہو گئے اپنے پران نال لے کے اگلے دن صبح صبح روانہ ہو گئے اور جناب یعقوب علیہ السلام اپنے پیارے بیٹے یوسف علیہ السلام نو ملدے نے پیار کردے نے چومدے نے محبت کردے نے دم بھی کردے ہونگے ہر نبی اپنی اولاد کو دم کرتا تھا اللہ فرماندے ہونگے نا اور میرے بیٹے ہو میرے یوسف دا خیال کرنا ہے میرے یوسف نو تتی واہ بھی نہیں لگن دینی کیونکہ میں یوسف تو بغیر نہیں رہ سکتا آسمان تو وعدہ دیاں ہونگیاں یعقوب
رج کے تک لے اپنے بیٹے یوسف دا مکھڑا پھر تو رونا ہے پھر تو آنسو بہانے نے لیکن تین یوسف نظر آنا نہیں نظر آنا اللہ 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 لے یار حوالے رب دے اتے مل لے جان دیواری اس ملنے نو تو یاد کرے سے تے رو سے عمران سارے آئندہ خطبہ جمعہ یعنی فیصل آباد تو دوبارہ جدو انشاءاللہ حاضر ہوں گے پھر تو ساری تفصیل دا کے ذکر کریں گے اللہ پاک دی بارگاہ جمدر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ